پیر طریقت رہبر شریعت پابردہ آگوش ولایت جگر گوشہ بطول نواسہ رسول گل گلشن علی شاہ سوار مدان محبت پیر سید ظہیر احمد ہاشمی شاہ صاحب دامت برکاتم القدسیہ آپ سے التماس کہ اپنی خوبصورت گفتگو سے ہمارے قلوب کو روشن اور معطر فرمائیں. الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا صدق الله مولانا العلي العظيم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ملك الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا حبيب الله. جدوں میں حضور دے درود والمدعو کیتا جائے نا ایمان والیاں قبلہ بغیر لیت و لال تو بغیر کسی ہچکچاہٹ تو دعوت درود مصطفیٰ قبول کر لینی چاہیے. وہ دی وجہ ہے بابا جی درود پہ جیے نا سرکار تے سرکار دا فائدہ نہیں ہوتا درود پڑھن والیاں دا فائدہ ہوتا ہے. میں نے پہ آتا امام ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الدر الممدود فی الصلاة علی النبی صاحب المقام المحمود دے اندر اے فرمان مصطفیٰ موجود ہے بیٹے جڑا پڑھ کے سنامن لگاں کلیجے ٹھنڈ پامن لگاں عقیدہ مضبوط بنامن لگاں تو اٹیاں انگلیاں پھڑ کے مدینہ طیبہ دے حسین پرنور بازارہ تے منور معطر معمر گلیاں دی سیر کرامن لگاں. آمینہ دے چانے دکھیاں دے سجنے میلاد والے میٹھے اور پیارے اور سونے اور منمونے مصطفیٰ نے ارشاد فرمایا سی لوگو صلو علیہ میرے دے درود پہ جیا کرو کیونکہ فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ نُورٌ لَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَفِي رِوَایَةٍ فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ كَفَّارَةٌ لِذُنُوبِكُمْ. میرے محبوب نبی نے ارشاد فرمایا لوگو کیونکہ میرے تے پڑیا ہویا تواڈا درود کل قیامت دے دن تواڈے واسطے نور ہوئے گا. ہن میں سائن آف انٹیروگیشن لگا کے تانوں پوچھن دا انہاں تے حق رکھنا یار جدا درود نور ہے او دا وجود کیڑا نور ہوئے گا. اور دوسری روایت سرکار کائنات ارشاد فرماندے نے میرے تے پڑھیا ہویا تواڈا درود تواڈے گناہاں دا کفارہ بن جائے گا. بابا جی درود مصطفیٰ دا گناہ ساڑھے درود ساڑھے گناہ تو دے دے گا. پڑھو الصلاة والسلام علیک یا رسول اللہ سب نے مل کے کہنے والا آلکا آبک یا حبیب اللہ. میرے نبی کی ذات پر درود سلام ہو. میری 2020 وچ نئی چھپن والی کتاب ہر سانس عبادت وچوں میں سلیکٹ کیتا ہے کلام میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو. چلیو کہہ دیو درود ہو سلام ہو درود ہو سلام
سلام ہو میرے نبی کی ذات پہ درود ہو میرے نبی کی ذات پہ درود ہو سلام ہو درود ہو سلام ہو جان کا ناد پہ درود ہو سلام ہو صلی علی نبینا صلی علی بھی دے کوئی مسکرا کے دے دعا کا دیا بھی دے کوئی تم مسکرا کے دے دعا تم مسکرا کے دے دعا ان کی آدات پہ درود ہو سلام ہو صلی علی نبینا صلی علی کہنے درود ہو سلام ہو درود ہو چاند توڑنا تیرا خود کو موڑنا تیرا خود کو موڑنا تیرا سارے معجزات پہ درود ہو بیٹے کہہ دے یار کیڑی اڈیک سے بیٹھے ہو تسی کہہ دو درود ہو والا درود ہو سلام ہو صلی علی نبینا صلی علی امتی کے غم میں ہی رو کے جو گزار دی رو کے جو گزار دی ایک رات پہ درود ہو سلام ہو حسین دے نانا گل مخاطب کر کے کہنے درود ہو درود ہو اور ظہیر کے لب کھلے مسرتوں میں غم ڈھلے مسرتوں میں غم ڈھلے ان کی بات پہ مسکرا کے درود ہو سلام ہو صلی علی جی صلی علی محمد درود ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ جشن عید میلاد النبی گرامی منزلت علماء و مشایخ اہل سنت سادات کرام پیران عظام قصرہم اللہ تعالی بلی مذہبی سماجی سیاسی شخصیات اہل دیہ سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام اج دا ایک خوبصورت اور حسین پروگرام آمینہ دلال نبی باکمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال
صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت و ختم نبوت ہدیہ محبت اور تحفہ عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دیتا گیا ہے، جدیچ میں اپنے فاضل دوست خطیب اہل سنت مکرمی و محترمی محبی و محبوبی حضرت علامہ مولانا قاری محمد عارف صاحب سیدی دامہ اقبالہ و ذلہ دی خواہش دے مطابق آپ احباب کی زیارت واسطے حاضر ہویاں۔ اسٹیج تے بیٹھے ایک ایک عالم دین دا نام لینا میرے ہونٹاں واسطے سعادت ہوئے گا، لیکن میں سب دے اسماء گرامی تو واقف نہیں۔ قبلہ میں اس دعا نال تقریب دا آغاز کرن لگا۔ میرے فاضل دوست حضرت علامہ قاری محمد فیاض قادری صاحب نے بہت سونیاں گلاں توڑے نال کیتیاں۔ اللہ سارے علماء اہل سنت دی عمرچ، اولادچ، مالچ، وقارچ، آوازچ، علم و عرفانچ نزول برکت فرمائے۔ مولویوں نے بھی دعا دے دیا کرو، آمین کہہ دیو۔ بہت شکریہ۔ ایک میری گل یاد رکھیو، پھوڑیاں تے ہور طرح بہی دے، کسے چودری دا وڈیرے دا کول خانی دا ختم ہوئے، قبلہ چیلم دا ختم ہوئے تے ہور طرح بہی دے، آمینہ دے لال دے جشن میلاد چ ہور طرح بہی دے۔ چہرے تو اداسی پرے کر کے اور بکلاں بے شک ماری رکھو، میں توڑیاں بکلاں نہیں اتروانیاں، نہ میں توڑیاں باما چکوانیاں نے، اگر ضرورت پئی کہ تسی آپ ہی چک لینیاں نے انشاءاللہ۔ میرا وعدہ رہا میں جتنیاں گلاں کرانگا انہاں گلاں چوں ہر گل دا تعلق یا اللہ دے بابرکت قرآن نہ لوے گا یا کربلا دے مظلوم سیداں دے نانا جان دی زبان پر نور دے خوشبودار فرمان نہ لوے گا۔ تسی میرے نال وعدہ کر لو، تسی ادھر ادھر ویکھ کے زمین تے تنکیاں نال کھیڑ کے اگے پیچھے ویکھ کے وقت ضائع نہیں کرنا۔ لو جی قبلہ پنجویں گیئر چ میں گڈی مدینے والنوں پان لگا، جڑا رہ گیا جڑا بہ گیا بہ گیا۔ بہت شکریہ۔ تہاڈا انداز اور تہاڈی ادا غمازی کر رہی ہے کہ تسی جشن میلاد وچ تقریر سنن واسطے آئے ہو۔ قبلہ میں یہ دعا دے کے تقریر شروع کرن لگا جے کہ اللہ کرے زندگی مک جائے تواڈے ویڑیاں چ پئے ہوئے پڑھولیاں چوں لنگر مصطفیٰ ختم نہ ہو۔ اے جنہاں نے ہاتھ اٹھائے نے اللہ انہاں ہتھاں چوں کدی محمد دا لنگر ختم نہ ہونے دے وے۔ کیا بات ہے، میں راضی جناب۔ میرا 1 منٹ دا عنوان سن لیو، جنہوں 1 منٹ دا عنوان سمجھ بھی چاہ گیا سیدی صاحب سوا گھنٹہ تقریر بڑی جے گزارا ہو جائے گا نا۔ جنہوں 1 منٹ دا عنوان سمجھ وچ آ گیا، قبلہ انہوں 1 گھنٹہ 15 منٹ دا سارا بیان سمجھ وچ آ گیا۔ اللہ تواڈے چہریاں دی مسکراہٹ نو کسے گندے بندے دی نگاہ بد تو ہمیشہ محفوظ رکھے۔ پڑھنا میں اے وے کہ اس کائناتی رنگ و بو اور جہان آب و گلے جتنیاں بھی مخلوقاں رب دیاں پیدا کردہ نے، وہ آسمانی مخلوقاں نے، زمینی مخلوقاں نے، ناری مخلوقاں نے، نوری مخلوقاں نے، خاکی مخلوقاں نے، آبی مخلوقاں نے، صحرائی مخلوقاں نے، بیٹے انہاں ساریاں مخلوقاں جو کسے ایک مخلوق دا ایک فرد بھی میلاد والے محمد دے برابر نہیں ہو سکتا۔ کیا بات ہے، تقریر سننے واسطے آئی ہو، تسی دس رہے ہو، کیا بات ہے۔ صدقے جاواں نبیاں دے سردار کی برابری کسی ایک مخلوق دا فرد واحد بھی بیٹے نہیں کر سکتا، لیکن ایک بیمار ذہن سوچتا ہے، اپنی سوچ نو نوکے زبان تے لے آندا ہے، وہ کہندا ہے نہیں یہ سنیاں بریلویاں مولویاں نے ایویں دو قدم اگے چک کے تانوں غلو دی وادی چ کھڑ کے تہاڈا ذہن برین واش کر دیتا ہے، پالش کر دیتا ہے۔ یہ چنگیاں بھلیاں کتاباں ٹھیک ٹھاک گلاں نو پالش کر کے یہ ودا چڑھا کے کلاوے زمین آسمان دے ایک کر کے تانوں سناندے نے تے تانوں شرک و بدعت دیاں وادیاں چ دھکیل دیندے نے تے او بندہ نوکے زبان تے اپنے ذہن دے اختراع نو لے آندا ہے، کہندا ہے ویکھو کوئی اتنا بڑا فرق نہیں، ساڈیاں بھی اکھاں محمد دیاں بھی اکھاں، ساڈے بھی ہونٹ انہاں دے بھی ہونٹ، ساڈے بھی دند انہاں دے بھی دند، ساڈے بھی کان انہاں دے بھی کان، ساڈی بھی نک انہاں دے بھی نک، ساڈیاں بھی زلفاں انہاں دے بھی گیسو، ساڈے بھی رخسار انہاں دے بھی رخسار۔ اوے او بھی ٹردے پھردے سن، اسی بھی ٹردے پھرنے ہاں، او بھی کھاندے پیندے سن، اسی بھی کھاندے پینے ہاں۔ اوے انہاں دیاں بھی بیویاں سن، ساڈیاں بھی بیویاں نے، انہاں دے بھی بال بچے، ساڈے بھی بال بچے، ماشاءاللہ وہ بھی سوندے سن، اسی بھی سوندے ہاں۔ لہذا
بریلویاں نے گلاں کولوں بنا لیاں نے، کوئی ایڈا فرق نہیں۔ سنی ماں دا دودھ پی کے وڈا ہون والا ہے، گبرو سنی جوان پتر اکھ چک پا کے کہندا ہے مفتی چھپ تے سن سنی ماں دے سنی پتر دا عقیدہ۔ یہ ساری چیزاں اگرچہ بظاہر سیم نظر آ رہی ہون گیاں، پر پھر بھی اسی گناہگار کتھے، مدینے دا تاجدار کتھے؟ بہت شکریہ بیٹے، توجہ تین حماقت سماعت کرنا۔ میرا دعویٰ سن لیا جے، عنوان سن لیا جے، ہن بیان سنیو، میرے دعوے دیاں سٹرونگ دلیلاں سنیو۔ اللہ دا پیارا قرآن پڑھاں گا، مصطفیٰ دا فرمان پڑھاں گا۔ اپنے دعوے دی پہلی دلیل صحیح بخاری اور صحیح مسلم شریف دی متفق علیہ روایت پڑھ کے سناواں گا، کلیجیاں ٹھنڈ پاواں گا، مدینہ شریف دی سیر کراواں گا۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبي صلى الله عليه وآله وسلم هل ترون قبلتي ها هنا فوالله ما يخفى علي خشوعكم ولا ركوعكم إني لأراكم من وراء ظهري أو كما قال دلال نے نماز پڑھائی مسجد النبوی شریف دے اندر۔ ظہیر شاہ ہاشمی علی دے پتر کل کروڑا جانا پہلے ادیاں جانا اس مسلح دے کھلون والے امام دے قدمہ تو بارے، پھر ادیاں جانا پچھے نیت دے نماز پڑھن والے انہ صحابہ تو انہ مقتدیاں دیاں جتیاں تو بارے۔ جدو نماز دا اختتام ہویا سرکار سید ابرار احمد مختار نے رخ نبوت پھیریا، صحابہ والنمو کر کے فرمایا حل ترون قبلتی ہا ہونا۔ اے میرے غلاموں تسی کی نوٹس کر دیو، یہی ویکھ دیو نا کہ میں متوجہ اگے نو ہننا وا، میں قبلہ روح ہو کے کھلونا وا، تے تسی کی سوچ دیو لہذا میریاں اکھاں اگے نو ہوندیاں نے، پیچھے کوئی بندہ کہ ہو جی مرضی نماز پڑھ جائے، جے ہو جی مرضی سجدہ کر جائے، جے ہو جی مرضی رکوع کر جائے، جے ہو جی مرضی قیام قومہ جلسہ تشہد، جے ہو جی مرضی نماز ادا کر کے چلا جائے۔ میں آمینہ دے چند کو پتہ نہیں لگنا، فرمایا لوگوں تو اڈا بھولے کھاجے فواللہ ما یکفا علی خشوعکم ولا رکوعکم، اور میریاں اکھاں دے میری توجہ بے شک اگے نو قبلے والنو ہوندی ہے، پر اللہ دی قسم ہے میری اکھ تو تواڈے رکوع بھی لکے نہیں جے، تواڈے خشوع بھی چھپے نہیں جے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ کیا بات، گولڈا ساؤنڈ والے، گوجرا موڑ والے تواڈی خیر ہوئے، تھوڑی کی آواز کھول دیو بابا جی، جے سڑ گیا تے ادھے کو پیسے میں بھی بھر دیاں گا، کوئی ایسی بات نہیں، رل مل کے تانوں نواں سیٹ لے دیاں گے۔ توجہ کریو پتر میں کی پیا کہنا، اسی گناہگار کتے، مدینے دا تاجدار کتے۔ آمینہ دے چنے جلال وچ جا کے فرمایا لوگو توجہ تے پیار نال سماعت کریو ذرا حضور دی حدیث دا ترجمہ، فرمایا انی لأراکم من وراء ظہری۔ لوگو جدو تسی کھلو کے ویکھ دیو تواڈیاں اکھاں صرف اپنے روبرو چیزاں نو ویکھ دیاں نے، میں جیویں اپنے سامنے تانوں تک لینا وا ماشاء اللہ، میں تانوں اپنے عقب وچ اپنے بیگ وچ اپنے پیچھے بھی انجے ہی ویکھ لینا۔ حضور نے گل مکا دیتی، فرمایا میرے کولوں تواڈے رکوع بھی چھپے نہیں، تواڈے خشوع بھی چھپے نہیں۔ اے جڑے بندیاں نے یونیورسٹی دیاں خاکاں چھانیاں، جنہاں نے مدرسیاں وچ قال اللہ تے قال رسول اللہ پڑھیا، سید زادیاں دی توجہ، پیراں دی توجہ، عالماں دی توجہ چاہواں گا۔ جڑے بندے کالجاں چ ڈیسکاں تے چڑھ کے مار کھا کھا کے ماسٹراں دی پروفیسراں دی اتھے تک پہنچے، لکھ لکھ روپیہ تنخواہ لین والے بندے، پنچایتاں نپیڑن والے بندے بیٹھے ہو، آپے فیصلہ کریو۔ کس حالت نو کہندے نے گھٹنیاں تے ہاتھ رکھ کے اللہ دی بارگاہ وچ چکیے، اس کنڈیشن نو رکوع دی حالت کیا جاندا ہے۔ یہ نظر آن والا عمل ہے لیکن خشوع نظر آن والا عمل نہیں۔ ایتھے کر کے قبلہ ہے جیب دے تھلے سینے دے وچ دھڑکن والا دل دے اندر جڑے خشیت خدا بندی دے جذبات ہوندے نے، اللہ دے خوف تے ڈر دے جڑے جذبات تے پیشنز ہوندے نے، اس تے انکساری دے جذبے نو اوے اللہ نے جڑا دل وچ رکھیا ہے اونوں لفظ خشوع نال تعبیر کیتا
جاندے خشوع سانو نظر آنے والی شے نہیں آمینہ دا لال میلاد والا مصطفیٰ کہہ رہی ہے میں تواڈے خشوع بھی جاننا میں تواڈے رکوع بھی جاننا بخاری کرن والیا چک بخاری علی دا پتر بخاری پڑھ کے جا رہی ہے اور بخاری پہ دستی ہے عبد المطلب دا سونا پوترا اللہ دی توفیق نال اپنی ساری امت دے لوگاں دے ظاہر تو بھی باخبر ہے باطن تو بھی باخبر ہے ہن فیصلہ میں تواڈے کولوں کرانا ہے تواڈیاں بھی اکھاں میریاں بھی اکھاں آمینہ دے لال دیاں بھی اکھاں اسی ویکھیے تے سامنے ویکھیے سرکار ویکھن تے اپنے پیچھے بھی ویکھا پتہ چلیا الا بابا دل کے ساڈیاں بھی اکھاں تے محمد دیاں بھی اکھاں لہذا سیم اکو جہیاں پتہ چلیا ساڈیاں اکھاں ہور نے مصطفیٰ دی اکھ اور ہے او تاں ہی تے سنی ملنگ کہہ کے جا رہے ہیں اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے اوے میرے مصطفیٰ دیو دیوانیو ایڈا سونا نبی ملے بابا جی ہجے بھی گڑ نہ بنیے قبلہ ایڈا سونا رسول ملے ہجے بھی لڈو نہ بنیے ہجے بھی پتاشے تقسیم نہ کریے ہجے بھی دیسی گھیو دے دیوے نہ بالیے ہجے بھی چڑیاں نہ لائیے ہجے بھی دکانہ نہ سجائیے ہجے بھی مکانہ تے جشن میلاد نہ کریے وہ نبی ملے تے سانو ملے تے جے ول اللہ دا تحفہ بن کے آیا نبی انہوں تے چاہ چھڑنے نے نا تے میں لکھیے دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا جڑے بولے ہو تھوڑا شکریہ جڑے پتھر دے بوت بن کے چودھری دے نمبردار بن کے بیٹھے ہو تو دو میں ہاتھ اٹھا کے ظہیر شاہ سلام محمد پیش کرتا ہے تھوڑا دو مرتبہ شکریہ کیا بات ہے تھوڑی کیا بات ہے تھوڑی کیا بات ہے تھوڑی ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا کہہ دو ان کا میلاد ہوتا دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا سیدی صاحب میرے بار ایک لاکھ چک پائیو جب تلک ان کے زندہ ہے نوکر جب تلک ان کے زندہ ہے نوکر تو انہوں پتہ نہیں ٹھنڈ لگ رہی ہے یار ہاتھ کٹو نا باہر جب تلک ان کے زندہ ہے نوکر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکر ان کا میلاد ہے سرکار کی آمد دلدار کی آمد بندے ہجے بھی سوچ لے نہیں اس خطیب دے کہن کے ہاتھ چکی ہے یا نہ چکی ہے چک لو اللہ کی قسم فائدہ ہوئے گا چک لو کچھ نہیں ہوئے لگا میں کہ تم دے دو پہ آجا میں چک کے لانا ہوگا یا کچھ نہیں ہوئے لگا سرکار کی آمد ہاتھ لہرا کے دلدار کی آمد بیٹے چکلے ہاتھ انہا ہاتھا نے قبر عشر میں چکرانیاں دیانیاں لی میں محمد دے ہاتھ سے اٹھایا گیا تھا عربی کی آمد مکی کی آمد قرشی کی آمد مدنی کی آمد میٹھے کی آمد پیانے کی آمد ذرا پیار سے بولے ذرا دھیرے دھیرے ذرا دھیرے دھیرے آمد مصطفیٰ جب تلک ان کے زندہ ہے نوکر جب تلک پتہ نہیں کیڑا کیڑا بندہ پائی چرچ بیٹھا ہے کہ کیڑا کیڑا بندہ مدینہ شریف پہنچ گیا ہے جب تلک ان کے زندہ ہے نوکر اللہ کی قسم ان کا میلاد ہو اور چاہے سارا جہاں روٹھ جائے دنیا داری بخار چھوٹ جائے دنیا داری بخار چھوٹ جائے سنیوں نے کہا مسکرا کر
ان کا میلاد ہوتا رہے گا سنیوں نے کہا او ساڈا بھاویں کلی دا ککھ نہ رہے سنیوں نے کہا مسکرا کر ان کا میلاد ہو کیا بات ہے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے فرشتے کے دب رسول ہے جب تمام امم غلام کرم وجود و عدم ہو دو سو کے جہاں میں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی شنا کی زبان تمہارے لیے رسالت کل امامت کل سجادت کل عبادت کل حکومت کل حجت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری محنت زمین و فلک سے مک و سمک میں سکسا نشان تمہارے لیے یہ شخص سبز یہ شام سبز یہ برق شجر یہ باب سبز یہ تیغ و سفر یہ تاج و قمر یہ حکم تمہارے لیے عطائے رب جلائے رب فجوز عجب بغیر طلب یہ رحمت رب کس کس وقت رب جہاں تمہارے لیے یجن و بشر آنکھ بہر ملام قدر پہ پس پس کمر چپا قصص سے قلب و جگر سجدہ کنا تمہارے لیے لدوہ نبی عرشی مدی لوہ نبی کوئی بھی نہیں کوئی نہیں چھوٹا سی کھولی حضرت نہاں تمہارے لیے جنہ میں چمن میں سمن سمن میں پمن میں دلہن صفاقی میں ہے ایسے فیصل یہ امن و امان تمہارے لیے یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی شفی سے کہیں بھی بنی یہ بے خبری یہ قلب پھری کہاں سے کہاں تمہارے لیے چاند چین دیا چھپے ہوئے خود کو پھیرے لیا پڑے ہوئے دن کو اثر کیا کتاب و کمال تمہارے لیے شباب چلے کہ باب پھلے تو پھول کھلے کہ دل ہو پھلے کہ باقی کرے سنانے کھلے رضا کی زبان جشن عید میلاد النبی سرکار کی آمد مرحبا سہرے کی آمد مرحبا مکی کی آمد بدلی کی آمد نجپال کی آمد سرکار کی آمد سہرے کی آمد نعرہ رسالت ان مل کے گو جب تلک ان کے زندہ نوکے جب تلک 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 ان کے زندہ نوکے ان کا میلاد ہو ہم رہیں نہ رہے ارادہ اپنے بچوں سے لینا ہے وعدہ ہم رہیں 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 نہ رہے ارادہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ اپنے بچوں سے لینا ہے وعدہ عہد کرتے آج مل کر ان کا میلاد ہوتا رہے ان کا میلاد ہو جب تلک ان کے زندہ نوکے انشاءاللہ ان کا میلاد ہو میں عشقیہ کرنا شاہسی کو سزار تھے مدینے دا تاجدار کے تھے میں ادھر لیا ادھر لیا سیدی سنبھال کے نہیں جانی یا اللہ دا قرآن پڑھا گا یا مصطفیٰ دا فرمان پڑھا گا اٹھاؤ اللہ دا قرآن چوتھا پارہ سورہ نساء دی ابتدائی آیتاں وچ اللہ دا حکم موجود ہے اللہ فرماتے فن کی ہوئے
طاب لكم من النساء مثنى وثلاث ورباع اللہ فرماتا ہے فانکحوا امر دا سیگا اللہ فرماتا ہے تسی مسلمانوں نکاح کرو اپنی من پسند خواتین دے نال مولا کنیاں دے نال کر لئیے اللہ فرماتا ہے مثنى دو دو نال وثلاث تن نال ورباع چار چار نال مولا چار تے بس فرمایا ہاں بس چاراں تے بریک پنجویں بی بی ایک مسلمان بندہ ایک وقت جو پنجویں بی بی اپنے نکاح وچ نہیں لے آ سکتا مسلمان بیٹھے ہو اللہ نو منن والے اللہ دے رسول نو منن والے صحابہ دے دریوزہ کر بیٹھے ہو نبی دی یاد دے کمی بن کے زندگی وچ شہنشاہیاں کرن والے لوگ بیٹھے ہو حسین دے لنگر تے چھوٹے ہوندیاں تو ہن تک پلے ہوئے بیٹھے ہو تانوں قسم دے کے پوچھنا چاہنا وا فرقہ تہاڈا کوئی بھی ہے مسلک تہاڈا کوئی بھی ہے اے دسو اللہ دے قرآن تے حضور دے فرمان دے مطابق اور پنجویں بیوی بندے تے ایک وقت وچ پنجویں بیوی حلال ہے قبلہ نہیں نہ حلال آمینہ دے لال تے کوئی قدغن نہیں کوئی پابندی نہیں میرے نبی نے 11 عورتاں نال بیک وقت شادی کی تھی اور سرکار دا وصال ہویا 9 بیویاں سرکار دے نکاح وچ اور پھر اے نہ کیا کر کے اسی بھی بیویاں کرنے ہیں محمد دیاں بھی بیویاں ایکو جہی ہوئے پتہ چلیا تیرا نکاح ہو رہے مصطفیٰ دا نکاح ہو رہے تائیں تے سنی پتر سنی ماں دا سنی شہزادہ کہہ کے جا رہا ہے اسی گنہگار کتھے مدینے دا تاجدار کتھے بات مول پایا جی میری تقریر دا اگلی دلیل سنیو ذرا صدقے جاما قبلہ نکاح دی گل چھڑی کہ جی اسی بھی نکاح کیتے آمینہ دلال نے شادیاں کیتیاں لہذا کو جے اللہ تعالی اتھروان کو قبول کر لے کیا بات ہے جس محفل وچ سرکار دے عشق وچ کوئی بندہ رو پوے علی دا پتر آئی اسٹام تے سائن کروا دو لکھ کے دینا وہ محفل ایتھے بھی قبول ہوندی جے اوتھے بھی قبول ہوندی جے صدقے جاما اللہ دا قرآن پڑھن لگا اللہ نہ کرے جے تہاڈی ڈیتھ ہو جائے اللہ نہ کرے میری ڈیتھ ہو جائے رضوی صاحب نہ بچیاں دی زندگی تباہ ہو جائے وہ جڑے نابالغ عمرہ وچ اپنے ماں باپ دے سایہ عاطفت تو محروم ہو جائے او لوگوں یتیمی دا داغ انہوں ایک پتہ ہے جنے داغ اپنے متھے تے جھلیا تے سجایا ہوئے باپ کی ہوندا ہے ماں کی ہوندی ہے کسی ایسے چھوٹے بچے نو پوچھ کے وے جدے ماں پہ دنیا چھڑ کے چلے گئے اللہ تینوں بھی زندگی دے وے تے مینوں بھی زندگی دے وے اللہ نہ کرے تہاڈا وصال ہو جائے میرا وصال ہو جائے تہاڈی میری ڈیتھ تو بعد ساڈی بیوہ نال بابا جی کوئی بھی ایسا بندہ عدت گزارن تو بعد نکاح کر سکدا ہے نا جے نال اس بی بی دا نکاح جائز ہے جڑا اودے واسطے غیر محرم کر سکدا ہے نا پر اللہ دا قرآن پڑھ 22واں پارہ کڈ لے سورہ احزاب کڈ لے آیت نمبر 53 کڈ لے ولا انتن کی ہو ازواجہ ہو من بعدہ ابدا اللہ فرماتا ہے صحرا دا کریم پاگل وہ ایدے نکاح دے جان والیاں بیبیاں ایدے نال تہاڈا نکاح جائز نہیں یہ تہاڈیاں ماواں نے کسی پتر پتراں نال ماواں دے نکاح جائز نہیں ہوندے صدقے جاواں میری تیری بیوہ نال کسی بھی بندے دا نکاح جائز عدت گزرن تو بعد سرکار دیاں بیویاں نال نکاح قرآن نے حرام کر دیتا اور پتہ پیا چلدا ہے ساڈا نکاح ہو رہے آمینہ دلال دی شادی ہو رہے تائیں تے پیا کہنا ماسی گنہگار کتھے مدینے دا تاجدار کتھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری قبلہ بہت شکریہ ہن مینوں دسو ذرا ایڈا سونا نبی ملے ہجے بھی جشن میلاد نہ کریے ہجے بھی لڈو نہ ونڈیے بابا جی ہجے بھی دیسی گھیو دے شکر پارے نہ ونڈیے او ساڈا نبی ساڈے وال آیا کہ میں لکھیا آئے سرکار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا پیڑا ہویا تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال ہو گیا پیڑا ہویا پار تے کمال ہو گیا کہہ گئے آئے سرکار تے کمال آیا مہینہ جشن سرکار
جشن منا کے اسی سونے نال پیار دا کیتا اظہار تے کمال ہو گیا اور جڑے دکر چ بندے بیٹھے ہو تواڈے ہتھاں دے درشن اجے تک نصیب نہیں ہوئے کیا بات ہے اللہ انہاں ہتھاں نوں کبھی فالج نہ ہون دے دکھا دیو اپنے ہاتھ یار سرکار کی آمد دلدار کی آمد کیا بات ہے میں کرنا تکراری ماہی کی آمد دل بر کی آمد سرور کی آمد رہبر کی آمد عابد کی آمد ساجد کی آمد مرشد کی آمد حاکی کی آمد تاجدار ختم نبوت آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا پار گھر گھر لوکاں نے مٹھیاں لگندیاں گھر گھر کیا بات ہے قبلہ توجہ کرنا سی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے اپنے دعوے دی اگلی دلیل پیش کرن لگا کسے چودھری دا ٹکے پٹے چودھری دا وکیل ہوئے دو چار چنگیاں دلیلاں عدالت چ دیوے نا وہ چودھری کہتا ہے وکیلا کیس تو ہرے یا جتے تیریاں دلیلاں تو میں خوش ہویا وا میں او فلانا پلاٹ میں تیرے نام لا دیتا ہے جے ٹکا پچا جھوٹا چودھری اپنے وکیل نو جڑا دلیلاں مضبوط دیوے اینا رجاندا ہے میں آمینہ دلال دی عزت اور سرکار کائنات دی عظمت دیاں دلیلاں دے میں کی خیال ہے قبر وچ تے حشر وچ میں محروم ہی رہ جاواں گا بہت شکریہ قبلہ توجہ تے پیار نال میری اگلی دلیل سماعت کرنا امام محی السنہ حسین بن مسعود البغوی علیہ الرحمہ آپ کی عربی کتاب مستطاب الانوار فی شمائل النبی المختار ایک چھاپا جڑا ہے بیروت کا چھاپا اور دمشق کا چھاپا صفحہ نمبر 135 اتنے حدیث مبارکہ موجود ہے ایدی نال دوسرا حوالہ پیش کریں گا مسند عبد ابن حمید الریاض عرب شریف کا چھاپا کل جلد اس کتاب دیاں دو عربی زبان دی اس کتاب دی جلد نمبر 1 صفحہ نمبر 329 اتنے روایت موجود ہے تیسرا حوالہ امام بہقی علیہ الرحمہ دی عربی کتاب سیرت کتاب مستطاب دلائل النبوہ فی معرفت احوال صاحب الشریعہ دار الکتب العلمیہ بیروت کا چھاپا کل جلد 7 عربی زبان دی اس کتاب دی جلد نمبر 6 پیج نمبر 24 چوتھا حوالہ امام ربانی شیخ یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب حجت اللہ علی العالمین فی موجزات سید المرسلین قدیمی کتب خانہ کراچی دا چھاپا عربی زبان دی اس ایک کو جلد وچ کمپلیٹ بک دے صفحہ نمبر 318 اتے یہ روایت موجود ہے قبلہ تسی غور کیتا میں 4 کتاباں دے نام لے 4 اماماں دے نام لے اوے میرے مصطفیٰ دے 4 یاراں دے نام دے 4 حوالے تے کہ 4 یار سنیاں دے نے تے 5 تن پاک بھی تے ساڈے نے نا 5 تن پاک دے نام دا 5واں حوالہ مسند امام احمد ابن حنبل علیہ الرحمہ دی حدیث نمبر 11270 پڑھ کے سناون لگا کلیجے چ ٹھنڈ پاون لگا انجال ابن مرۃ رضی اللہ تعالی عنہ قال نزلنا منزلا فنام النبي صلی اللہ علیہ وآلہ وسلم فجاءت شجرة تشق الارض حتى غشيته ثم رجعت الى مكانها فلما استيقظ رسول الله فذكرت له فقال هي شجرة استأذنت ربها في ان تسلم على رسول الله فأذن لها او كما قال بہت شکریہ میری دلیل بڑی پاک دلیل ثابت ہو گئی کہ تواڈی توجہ دے تمام تر 100% زادی میری جانب رہے اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ محو سفر میں اپنے لشکر دے نال اپنے فوجیاں دے نال چلدیاں چلدیاں جنگلی تے صحرائی علاقے وچ حضور نے ارشاد فرمایا ایک جگہ تے کہ پڑاؤ کر لو آمینہ دلال رضوی صاحب اور سعیدی صاحب اور سید زاد
شہزادیاں دی پیرانے کرام دی توجہ چاہواں گا اللہ دے پیارے حبیب سواری تو نیچے تشریف لے آئے بائی چک والے نانا حبیب کبریا نہیں پڑاؤ نہیں کیتا بلکہ رحمت خدا نے بھی پڑاؤ کر لیا ہوئے گا پریلی والا مرشد سچ ارشاد فرما گیا کہ گزرے جس راہ سے وہ سجدے والا گئے کہ گزرے جس راہ سے وہ سجدے والا ہو گئے رہ گئی ساری زمین انبر سارا اپنے لشکر تو فوج تو تھوڑا دیا پرا ہو گئے سرور کائنات نے نیچے زمین کے تشریف فرما ہو کہ قبلہ لیٹ کے پناہ النبی اکھاں بند کر لگا میرے پتروں مخبلی بستریاں تے سون والے ہو کوٹھیاں کے بنگلیاں وچ 5-5 لاکھ دے بیڈ تے آرام کرن والے ہو کدی کدی ننگی زمین تے بھی لیٹیا کرو کربلا دے شاہ سوار دے نانا جی دی سنت ادا ہو جاوے گی نبی اپنی قبر دی ہونے دی کوٹھڑی دیا یاداں بھی سانو پھیر لین گیا اتنا ٹیوب ویلا تے ٹریکٹراں تے مار نہ کریا کرو بابا جی قرآن تے ہاتھ رکھ کے دسو یہ جڑے ٹیوب ویل تے ٹریکٹر تے زمیناں دے مربے تواڈے کول نے کیا تسی کمائے نے نہیں نہ تواڈے باپ دادیاں نے تانوں دتے تواڈے واسطے چھوڑ کے ہن تواڈے بچیاں کول نے آن والے کل وچ تواڈے پوتریاں دوتریاں نے آپس وچ مل بانٹ لینے نے او ساڈا تواڈا کچھ بھی نہیں اللہ دے رستے سے خرچ کریا کر زمین سے لیٹیا کر اللہ دے پیار کو تقسیم کریا کر اللہ دے کتے کٹھے بدیاں نو سینے لایا کر لوکاں دے ہتھاں چ اینج کر کے ہاتھ اپنا پایا کر اینج کر کے ہاتھ سرکار نے حدیث میں ارشاد فرمایا حضور دی حدیث مشکات المصابیح میں سرکار نے فرمایا ایک ہاتھ اینج ہوندا ہے ایک ہاتھ اینج ہوندا ہے فرمایا اینج والے ہاتھ نالوں اے آج اینج والا ہاتھ کروڑاں درجے چنگا ہوندا ہے اپنے ٹیوب ویلاں تے ٹریکٹراں تے مان نہ کریا کر اے دنیا کسے بھی نہیں بنی تے کسے بھی نہیں بنے رہنا نام اللہ دا بس 2 گز زمین تینوں مینوں نصیب ہونی ہے اللہ خیر نال ویلا لے آوے ساڈی قبر تے ہنیریاں نو مصطفیٰ دے چہرے دے اجالے تے چاننا نال اللہ دور فرما دے وے صدقے جاواں سرکار لیٹ گئے حضور نے اکھاں بند کر لیا سو گئے اے سنی بریلویاں دے الزام کہنے لگے کہ بخاری نہیں پڑھتے بابا جی علی دا پوترا اکھ پا کے بخاری پڑھن لگا جے تے اسی دعویٰ کرنے میں دعویٰ کرنا اے لوگ کہتے ہیں ایک بخاری نہیں پڑھتے میں کہنا ہوں اسی بخاری پڑھتے ہیں پر تواڈے منوتی نہیں ساری پڑھتے ہیں ساری پڑھتے ہیں سن بخاری آمینہ جلال نے اپنی نیندر دا نقشہ کے دیا فرمایا پناہ عینی بلا جناب قلبی او لوگا جدو میں سونا ماں میری آنکھ سوندی ہے دل جاگتا رہتا ہے جس دل وچ قبلہ اللہ دی یاد بھی ہوے میرے ورگے بڑے بڑے پاپیاں دا درد بھی ہوے اس دل نو کیویں نیندر آوے حضور فرماندے نے جدوں تسی سوو تہاڈی اکھ نال تہاڈا دل بھی سوندا ہے میں آمینہ لال عبداللہ دا چند عبد المطلب دا شہزادہ اور میں امت دا غمخوار میں رب دا یار میں احمد مختار اور والی کے قسم میں سووا میری اکھ سوندی ہے دل جاگتا رہتا ہے اور پھر مان لے تیری نیندر محمد دی نیندر دا مقابلہ نہیں کر سکتی تائیں تے کہہ رہے ہیں اسی گناہگار کتے مدینے دا تاجدار کتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری مہربانی پترو ہمیشہ ہنستے بستے رہو آمینہ دلال نے تشریف فرما ہو کے اکھاں بند کر لیا سرکار سو گئے حضرت جناب یعلا بن مرہ عامری صففی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کا پیارا صحابی تے غلام جی لگا کے سرکار نو دیکھن لگ گیا پیرے باہو نے فرمایا ہے نا کہ مرشد کا دیدار ہے باہو میں لکھ کروڑا حجا ہو کہ غوث پاک کا دیدار داتا علی حجویری دا پیر مہر علی شاہ دا
پیر باہو کا دیدار جے لکھاں کروڑا حجاں تے برابر عاشقاں واسطے تے قبلہ جے دے قدماں چ بیٹھ کے ساڈا مرشد بنے ہیں او جدی شریعت تے عمل کر کے ساڈا مرشد بنے ہیں آمینہ دے لال دے اس چہرے نو لکھاں سلام اور جس چہرے دی قسم اللہ دا قرآن چکدا ہے اور جس چہرے دی ایمان لے آ کے زیارت کرنے والا بندہ گھٹ تو گھٹ صحابی بندا ہے صدقے جاواں آمینہ دے لال ٹک ٹکے لگا کے جناب یا اللہ میر مرزا نے دیکھنا شروع کر دیتا اگلی گل دا مزہ لیو کہتے نے اچانک میری توجہ ہٹی میں دیکھیا تھوڑی دور ایک درخت ہے میں دیکھیا درخت ہلن لگ پیا تسی نہیں ہل رہے درخت ہلن لگ پیا اللہ تواڈے ہتھاں چ انہاں کشکولاں چ بدی لنگرے مصطفیٰ نہ مکر دے کیا بات ہے درخت ہلن لگ پیا پہلے اگے ہلیا پھر پیچھے ہلیا پھر سجے ہلیا پھر کھبے ہلیا اپنی جڑاں نوں کھیڑدا ہویا مست ہو کے جذبے کیفیت مستی دے نبی پاک ول ٹریا انج ٹریا جویں کوئی بھکاری ہاتھ چ کشکول لے کے سخی دے بوے والا آوندا ہے اجے بھی نہیں بندے بولے یار کیا بات ہے تواڈی اللہ تانوں خوش رکھے میں کہڑا تہاڈا مربع کھو کے لے جانا ہے او بولتے چلدے رہیا کرو بندے نوں پتہ لگدا کہ میری گل تہاڈی سمجھ وچ آ رہی ہے انج ٹریا جویں کشکول لے کے کوئی بھکاری ہے جنہاں نے ہاتھ جوڑے نے انہاں ہتھاں چ کبھی رزق حلال اللہ مکر نہ دے کیا بات ہے تہاڈے تاج دین دے انداز تو ظہیر شاہ ہاشمی سو جانا تو نثار جاوے اللہ تعالی میری بھی زندگی لاوے کیا بات ہے تہاڈی حسن سماعت دی آمینہ دے لال ول درخت ٹریا حتیٰ ناشیت ہو اپنی لمیاں پڑنگیاں ٹیڑیاں پھیلا کے حضور دے وجود دے سایہ فکن ہو گیا بابا جی جدی کالی کملی دا سایہ دو جگلی مخلوق نو چاہی دائے انہیں دے سایہ فکن ہو گیا تھوڑی دیر اس حالت کنڈیشن سے کیفیت جریا ثم رجعت الى مکانها پھر واپس ٹریا ٹھہلدا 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 واپس ٹریا اور جی کوئی بھکاری اپنے سخی دے بوہے تے آوے تے چولی بھر کے واپس جاوے واپس اپنی جگہ تے چلا گیا حضرت یعلا بن مرہ کہندے نے میرے اندر کا سانس اندر رہ گیا باہر کا باہر رہ گیا میں آکھیا او ہو درخت اج تک ٹردے نہیں دیکھے سرکار کے درخت سایہ فکن ہویا تھوڑی دیر بعد واپس چلا گیا کہندے نے اچھا میں سرکار کولوں پوچھاں گا سرکار دا تسلی بخش جواب دین گے کیونکہ صحابہ دا عقیدہ ہے اور کائنات دا مسئلہ ہی نہیں جس مسئلے دا حل کرے مصطفیٰ تو لب نہ جائے کائنات دا سوال ہی نہیں جدا جواب محبت کی زبان جو مل نہ سکے بابا جی پتہ نہیں تسی کی سن دے ہو کہ پتہ نہیں میں کی سنائی جا رہی ہوں صدقے جاواں لیکن سرکار کو جگایا نہیں اگر کوئی بندہ اہل حدیث بیٹھے غصہ نہ کریو اہل حدیث خود یہ لفظ استعمال کرتے ہیں اپنے واسطے میں تواڈے چہرے دی مسکراہٹ دیکھنے واسطے جملہ بولن لگا انہیں مصطفیٰ نو جگایا نہیں پتر جگایا نہیں انتظار کیتا جگایا نہیں قبلہ کیوں نہیں جگایا کیونکہ واقعی نہیں سی نا صحابی سی بول دے یار سبحان اللہ کیونکہ وہ مولانا وہابی نہیں سی نا کہ جی کوئی بات نہیں جی مصطفیٰ بھی ہمارے جیسے ہیں کہ پھر بھی ہو گیا جی میں بھلا کی جگہ لینا وہ مصطفیٰ کا صحابی سی اور او قرآن کا قاری بھی سی کہ حضور بولو حضور دی نگاہ نبوت دے رنگ وچ رنگیا ہویا اور حضور دے عشق وچ رنگیا ہویا سرکار بولو قرآن مقدس دی تلاوت کرنے والا قرات کرنے والا سی انہوں پتہ سی سورہ حجرات وچ اللہ نے پیغام بھیجا ان الذین ینادون من ورائل حجرات اکثرهم لا یعقلون پیارے حبیب زہرا دے کریم بابا اے جڑے بندے تینوں حجریاں تو باہر آوازاں مار کے ڈسٹربنس دیندے نے جڑے تینوں تکلف تے تکلیف تے زحمت دیندے نے سانو جو نہیں چنگے لگدے بابا جی میں کی کہی جانا اللہ فرماندا جڑے بندے محمد نو تکلیف دیندے نے سانو تے نہیں چنگے لگدے جڑے بندے محمد نو تکلیف دیندے نے سانو تے نہیں چنگے لگدے پتہ نہیں کی سنی جا رہے تسی جڑے بندے محمد نو تکلیف دیندے نے اور سانو تے
چنگے نہیں لگے وہ بے عقل نے نون سینس نے اے فرانس دے کارٹونسٹ انہاں بے غیرتا تو نہیں کوئی بڑا کمینہ تے بدماش ہوے گا اور جڑا نبیاں دے سردار دے کارٹون بنا دے پے نے تے ایگزیبیشناں پہ کر دے نے اور لوگوں سن لگا اگر تسی سنیاں دے ہتھاں تو دور ہو تے صرف اکو وجہ ہے کہ تواڈے ملک وچ ساڈے سنی شہزادے فری جا نہیں سکدے تواڈے ملک وچ ساڈا سائیکل نہیں بن سکدا ساڈی سزوکی نہیں بن سکدی ساڈا ٹانا تے کھوتا ریڑا نہیں بن سکدا اور ورنہ اللہ کی قسم ہے ساڈے نبی دا کارٹون بنا کے کہ تو زندہ رہے اوے ممتاز قادری تے علم دین شہید دے منن والے دیوانیاں دا ملک ہے اللہ یار پیار علیہ السلام اپنے آپ اٹھے اکھاں کھلیاں بہاراں نے طواف کیتا وجود مصطفیٰ دا عواماں نے ٹھہر کے حضور دیاں اکھاں دا استقبال کیتا کہ کھل گئیاں نے سرکار کائنات اٹھے بابا جی انج کر کے میرے نبی نے اپنی زلفاں دو لفت کر کے جنوں سواریاں ہون گیاں عواماں رک کے نالے درشن کر دیاں ہون گیاں نالے زلفاں نو چوم کے صدقے ہوندیاں ہون گیاں فضاواں وچ خوشبوواں دے قافلے اتر آئے ہونگے حضرت جناب یعلا بن مرہ کے وجہ سرکار دی پگڑی چک کے پھڑائی سرکار نے ظلفہ دے سجائی قدم جم کے کہنے لگے بولا او جڑا درخت نا او جڑا نہ بولو اللہ بھی دیکھتا ہے نہ بولو کوئی ایسی بات نہیں ہے جڑے بندے نہیں بولتے اللہ کرے اج راتی جا کے سومو نہ حسین کا نانا آ جائے تانوں دید کرا جائے فجر ویلے تسی علامہ سعیدی صاحب نو کہو ایک باری پھر بلا جڑا راتی خطیب بلایا سی وہ تقریر کرے کہ اسی سبحان اللہ بولاں گے صدقے جاواں یعلا بن مرہ کہندے نے او جڑا درخت ہے نا کملی والے آئے او جڑا درخت ہے او جڑا سرکار نے فرمایا ہاں او جڑا درخت ہے کی ہویا اودوں حضور میں بھی کیا چل کے تواڈے کول آیا تواڈے تے سایہ کر کے کھلوتا رہیا فرما راجات الہ مکانہا پھر واپس چلا گیا سرور کائنات نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا تے پھر کی ہویا ڈسٹربنس کا دی ہے کہ کشمکش کا دی ہے حضور درخت کدی ٹردے نہیں فرمایا ادھی گل تم دیکھ رہی ہے ادھی تینوں اسی سنا دئیے حضور سناؤ فرمایا ہی شجرۃ استأذنت ربها فی ان تسلم علی رسول اللہ فآذن لها جدو میں دے قریب آ کے لیٹ کے اکھا بند کیتیاں نا اس درخت میں اللہ نے حضور دعا مانگی رسم دنیا بھی ہے موقع بھی ہے دستور بھی ہے ربا حسین دا نانا آ گیا ہے عائشہ سے خدیجہ دا لاڑا آ گیا ہے عرش دا راہی آ گیا ہے تیرا سونا ماہی آ گیا ہے میرے کولو صبر کوئی نہیں ہوندا مولا مینوں اجازت دے دے میں حسن تے حسین دے نانا دی نو سلامیاں نہ پیش کراواں اچھا صحیح ہے جناب جڑے ٹھر گئے ہو مل کے کہہ دیو سبحان اللہ ہن میں قبلہ میں حق رکھنا دو سوال کر سکنا تواڈے تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری زمینداراں دا پنڈ اللہ تواڈیاں زمیناں تے زمیناں دی پیداوار تے نزول نور فرمائے اچھی آواز ملانا اللہ زمیناں جڑی کپا بیج دے ہو گندم بیج دے ہو گنا بیج دے ہو اللہ پاک برکتاں دا نزول فرمائے پہلے نالوں کئی گنا پیداوار زیادہ پاؤ حضور دے میلاد دا صدقہ ویسے بھی ساڈا عقیدہ ہے جتھے حضور دا میلاد منایا جاندا ہے اوتھوں زحمتاں ڈیرے چک لیندیاں نے رحمتاں بسیرے کر لیندیاں پتر تیری کیا بات ہے اللہ تینوں خوش رکھے میں تواڈے تے دو سوال کرن لگا فرسٹ آف آل مینوں یہ دسو سوچ کے دسیو بابا جی میں تواڈا حلیہ ہی دستا ہے کہ تسی ساری عمر زمیندار رکھتے اسی طرح ہی ہے قبلہ ساری عمر پٹھے بڑھدیاں گزر گئی اپنے ڈنگراں واسطے ڈنگراں دی خدمت کیتی جائے تے ڈنگراں نوں پٹھے پان دا بھی بڑا سوال اچھا کدی بابا جی چیتا کر کے دسیو تواڈی 70 سال دے قریب عمر ہے کدی تسی داتری لے کے صبح فجر دی نماز پڑھ کے کھیت چ پہنچے ہو بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے تسی کماد دا گنا پھڑ کے داتری ماری ہوئے تے اگوں کماد دے گنے نے کیا ہوئے حاجی صاحب السلام علیکم کبلا بابا جی کیا ہے کدی بابے تانوں رضوی صاحب تانوں کدی
ਪੁੱਤਰ ਤੈਨੂੰ ਵੀ ਪੁੱਤਰ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਥੱਲੇ ਬੈਠੇ ਹੋ ਵੈਸੇ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠੇ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਚੱਸ ਆਉਂਦੀ ਚਲੋ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਤੁਸੀਂ तेरी निगाह में मैं रहूं मेरी निगाह में तू रहे साढ़े सामने जलवागार हो गए भी तुहाडी मुहब्बत है वरना मौलवी छेती कुर्सी नहीं छड्डदे तुसी स्टेज छड्ड के थल्ले बह गए तुहाडी मुहब्बत नूं सलाम तुहानूं कदी किसी दरख्त ने गड्डी ते जा रहे हो ते दरख्त दा बूटे दा टहना कहंदा होवे अस्सलामु अलैकुम किबला सईद जी साहब तुहानूं कदी पुत्र तुहानूं कदी जिहड़े कुर्सी ते बैठे हो तुहानूं कदी किसी कन्ने ने किसी चरी टांडे ने बाबा जी तुहानूं कदी किसी बूटे ने सलाम किया ओए आमिना दे लाल नूं दरख्त सलामियां पेश कर रहे ने मनना पेगा असी होर आमिना दा लाल होर और ताई ते डंके दी चोट ते कह रहे वाह असी गुनाहगार किथे मदीने दा ताजदार एक और सवाल करने का हक रखना वा करा तुसी सुते होवो तुहाडा भांजा आवे भतीजा आवे किबला तुहाडा शागिर्द आवे किबला तुहाडा शागिर्द आवे तुहाडा दोतरा आवे तुहाडा पोतरा आवे पुत्र तेरे मामू आन तेरा पुत्र चाचा आ जाए तुसी सुते हो दोपहर का खाना रज के खा के इंज मस्त हो के जनाब कैलूला फरमा रहे हो तुहाडा वो मेहमान आके अस्सलामु अलैकुम ते चला जाए घंटे बाद तुसी उठो रज़वी साहब कसम उठा के दसो तुहानूं याद होएगा कौन आया सी ते की कह गया कि भला याद होएगा नहीं ना आमिना दे नाल सुते सन दरख्त आया सलाम करके वापस गया सरकार उठे दरख्त दा सलाम भी दस दिता ओदी अल्लाह दी बारगाह च अर्ज परदाज होने वाली गल भी दस दिती पता चलिया तेरी मेरी नींदर हो रहे आमिना दे नाल दी नींदर हो रहे और ताई ते कह रहा सी गुनाहगार किथे मदीने दा ताजदार किथे बहुत शुक्रिया किबला अल्लाह ताला तुहानू सलामत रखे बाकरामत रखे ता क़यामत रखे मेरे को मवाद बड़ा ते गल्लां बहुत ते वक्त थोड़ा सदके जावा मेरी अगली दलील जोड़े बंदे कहते हैं असी भी शादियां करने हुजूर ने भी शादियां कीतियां मैं बड़ी बंब दलील पेश करन लगा पिंड दे लोग जेड़े छलियां भुन के बेचदे जिन्हां ने उक्का मकतब दा मुंह ही नहीं वेखिया ना वो ज़ाहिरी मकतब विच गए ना मकतब इश्क च कदी भर्ती होए तुहानू नहीं पता मैं की कही जाना ना उन्होंने मोहब्बत दे स्कूल दा मुंह वेखिया ना मास्टरां वाले स्कूल का मुंह वेखिया एक दिन किसी मदरसे विच नहीं लाया जिन्होंने अपना नाम लिखना नहीं आता बाबा जी वो भी कहेंगे सवेरे फजर की नमाज तो बाद और राती जेड़ा पीर सदिया सी सच कह के गया असी गुनाहगार किथे मदीने का ताजदार किथे सुन मेरी दलील इमाम अजल इमाम ज़ुबैर बिन बक्कार अल असदी अल कुरैशी अलैहि रहमत तीसरी सदी हिजरी का बहुत बड़ा मुहद्दिस हदीस की दुनिया का बहुत बड़ा इमाम ते हुजूर का बहुत बड़ा गुलाम ते बहुत बड़ा नाम आपकी अरबी किताब मुस्ततब अल मुंतखब मिन किताब अज़वाज नबी बैरूत का छापा इको जल्द में अरबी ज़बान की छपी है इस किताब में सफ़ा नंबर 34 की रिवायत मौजूद है अन आयशा उम्मुल मुमिनीन रज़ियल्लाहु अन्हा व सलामुल्लाहि व सलातुल्लाहि अलैहा क़ालत अतअम रसूलुल्लाह खदीजा सलामुल्लाहि अलैहिमा मिन इनबिल जन्ना औ कमा क़ालत तवज्जो नल मेरी दलील सुनियो मैं मलंग दी दलील समझ आ गई तामी सुभान अल्लाह ना आई ते तामी सुभान अल्लाह सदके जावा मेरे दोस्तों इख्तियारे आमिना दे लाल अपने घर विच तशरीफ ले आए सैयदा खदीजा बीमार ने बुखार विच झुलस रही ने आप लेटियां होइयां ने आमिना दे लाल करीब बैठ गए हाथ पकड़ के मत्था चुम के फरमाया कई हाल किया खदीजा ए खदीजा तेरे मिजाज कैसे ने अर्ज कीता लजपाला वैसे ते अल्हम्दुलिल्लाह अला कुल्ली हाल हर हाल विच अल्लाह दा शुक्र अदा करना चाहिए पर आमिना दी चचा अज मैनू बुखार है तबीयत बड़ी खराब है आमिना दलाल ने मत्था चुमया फरमाया कुछ खावन नूं दिल कर जाए ते खदीजा फरमाइश कर बाबा जी लोग कहते ने औरत ते बीवी पैर दी जुत्ती हुंदी है मैं जितनी मर्तबा नबी पाक दा हुस्न सुलूक सरकार दी अज़वाज मुतहहरात नाल पढ़ना वा मैं इन्हां चौधरियां दियां गल्लां कन्नां नूं हथ लाना वा सोच के कहते ने बीवी पैर की जुत्ती हुंदी है आमिना दलाल ने अपनी बीवियां नाल शफकत ते प्यार करके दसिया ओ लोगों बीवियां पैर की जुत्ती नहीं जे हुंदियां बीवियां ते साडे बच्चियां दी मां हुंदियां जे बीवियां ते आइडियलाइज होण दे काबिल हुंदियां जे बीवियां ते मोहब्बत दे काबिल हुंदियां जे बीवियां ते शफकत दे काबिल हुंदियां जे अपनी बीवी कोलों बार-बार झूठे दावे ते झूठे वादे कौल करार ते ओदे वफा दियां दलीलां न मंगया कर ओए ओदे
کول ہور کی دلیل وفا منگنا ہے جڑی اپنے بابل دا بیڑا چھوڑ آئی تیرے واسطے جڑی کٹیاں پٹولے چھوڑ آئی تیرے واسطے اور جنہیں چڑھتی جوانی وچ 9ویں 10ویں جماعت جو چھٹی کر رہی اور جنہیں اپنیاں ادیاں پڑھیاں ہوئیاں کتاباں سٹ کے تیرے لڑ لگے اور تیری چٹنی کے تیرے لونی مٹھی روٹی تے گزارا کرن دا آغاز کر دیتا جڑی چڑھتی جوانی وچ تیرے بچیاں کی ماں مر گئی اور جنہیں اپنے گبرو پڑاوا دا بیڑا چھوڑ دیتا تیرے پیچھے اپنی بیویاں نال پیار کریا کرو آمینہ دلال نے متھا چومیا فرمایا کوئی کھان نو دل کردا ہے عرض کیتا ہاں حضور میرا انگور کھاون نو بڑا دل پیا کردا ہے میرا انگور کھامن نو دل پیا کردا ہے آمینہ دلال بھی موج وچ دروازہ کھول کے باہر گئے آنے واحد وچ دروازہ دوبارہ کھول کے واپس آئے میرے بل دیکھیں سرکار دے تستے انور دے اندر پکے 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 قبلہ بہت شکریہ ہرے ہرے پیلے پیلے لال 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 انگورہ نہ خوشہ تے کچھ آئے آمینہ دلال حضرت خدیجہ دے کول بیٹھے بسم اللہ پڑھ کے حضرت خدیجہ دے منہ وچ توڑ توڑ کے خوشے دے انگور پانے شروع کر دیتے حضرت خدیجہ مسکرا کے کھائی جاندیاں نے حسنین دی نانی اماں تبسم چہرے تے ہونٹاں تے سجا کے کہہ دیئے نج پالا کیا بات ہے بڑے مزیدار انگور نے فرمایا کو مزہ آئے خدیجہ جی حضور مزہ بڑا ہے پر سمجھ نہیں آئی یہ کی جلدی گئے ہو تو واپس آئے ہو انگور کتھوں لے آتے رہے حالانکہ مکے وچتے ایس ویلے انگورہ دا موسم ہی نہیں حسین دے نانا جی نے پگڑی درست کر کے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا اے خدیجہ چھٹ اس گل نو یہ جنہ باغاں دیاں بیلاں تو اسی انگور منگوائے نے نا انہاں باغاں وچ موسماں دا اعتبار نہیں ہوندا عملاں دا اعتبار ہوندا ہے حضرت اماں عائشہ فرماندیاں نے مینوں سرکار نے دسیا میں خدیجہ الکبریٰ نو جنت دیاں ٹہنیاں تو خوشیاں تو انگور لے آ کے کھلائے میں پوچھنا چاہنا جڑا بندہ آکھے نا میں تے محمد کو دے اودیاں بھی بیویاں ساڈیاں بھی بیویاں اونوں لیا مسجد دے اندر تیاں پاریاں دا قرآن سر تے رکھ اونوں آکھدے نے اس قرآن دی قسم سچ دسی کدی اپنی بیگم نو جنت دے انگور لے آ کے کھلائے نہیں جے آکھے نہیں اونوں آکھ مصطفیٰ تے اپنی بیویاں نو جنتی انگور لے آ کے کھلا رہے نے اور پھر پتہ چل رہے اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ سرکار کی آمد شوہرے کی آمد لجپال کی آمد نعرہ رسالت بہت شکریہ قبلہ اللہ تعالیٰ سلامت رکھے 1 گھنٹہ 2 منٹ ہو گئے میں نے تقریر کر دیں تقریباً میرے 13-14 منٹ رہ گئے میں کچھے دریا بند کرنے کی کوشش کروں گا سرکار کا میلاد پڑھاں گا ایک نئے رنگ وچ انشاءاللہ چس آئے گی تو میں حضور دا شجرہ مبارکہ پڑھن لگا میں بندیاں نو چس نہیں آئی میرے خیال بندے سو گئے نہیں یار میں کی کہہ رہا اور تھانوں اپنے دادکے بڑے چنگے لگ دے نے مینوں اپنے دادکے دے آمینہ دے لال نو اپنے دادکے بڑے چنگے لگ دے حضرات کے گرامی جنہاں میں شجرہ پڑھن لگا شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو دیوبندی بیٹھے ہو اہل حدیث بیٹھے ہو جنہاں میں شجرہ پڑھن لگا شجرہ میں علی دی اولاد وچوں ایک چیز اور کہہ دے ماں حضور دی حدیث مجمع الزوائد وچ موجود ہے سرکار نے فرمایا الناس من شجر شتى انا وعلی من شجرۃ واحدہ اور لوگاں دے شجرے جدا جدا نے وکھ وکھ نے میرا تے حیدر کرار دا شجرہ نسب بھی ایک کوئی ہے یہ جڑا مصطفیٰ دا شجرہ ہے مولا علی شیر خدا دا بھی شجرہ ہے حضرات گرامی اللہ کریم جل شانہ نے نور مصطفیٰ حضرت جناب سیدنا آدم علیہ السلام نے وجود مسعود دی زینت و زین بنایا حضرت آدم علیہ السلام تو نور چلتا چلتا جناب شیس علیہ السلام تک پہنچیا جناب شیس علیہ السلام تو نور چلتا چلتا جناب انوش تک پہنچیا جناب انوش تو نور چلتا چلتا جناب کینان
تک پہنچے ہو جناب کینان تو اے نور چلتا چلتا جناب یرغبن تک پہنچے ہو جناب یرغبن تو اے نور چلتا چلتا جناب مہلاگیل تک پہنچے ہو جناب مہلاگیل تو اے نور چلتا چلتا حضرت ادریس نبی تک پہنچے ہو حضرت ادریس نبی تو اے نور چلتا چلتا جناب اخنو تک پہنچے ہو جناب اخنو تو اے نور چلتا چلتا جناب متو شلق تک پہنچے ہو جناب متو شلق تو اے نور چلتا چلتا جناب لامک تک پہنچے ہو جناب لامک تو اے چلتا چلتا کشتی والے نبی حضرت نوح علیہ السلام تک پہنچیا حضرت نوح علیہ السلام تو اے نورانی نور چلتا چلتا جناب شام تک پہنچیا جناب شام تو اے نور چلتا چلتا جناب ہود تک پہنچیا جناب ہود تو اے نور چلتا چلتا جناب شامک تک پہنچیا جناب شامک تو اے نور چلتا چلتا جناب قانے تک پہنچیا جناب قانے تو اے نور چلتا چلتا جناب اشرہو تک پہنچیا جناب اشرہو تو اے نور چلتا چلتا جناب نخور تک پہنچیا جناب نخور تو اے نور چلتا چلتا جناب طارق تک پہنچیا جناب طارق تو اے نور چلتا چلتا اللہ دے پیارے نبی اگ وچ چھال مارن والے اوے سجے پتر دے گلے تے چھری پھیرن والے اوے مینا دی وادی وچ قربانی دا جذبہ لے کے اللہ نے حضور پتر دی قربانی پیش کرن والے جنہ دا اسی ہر نماز وچ نام لینے حضرت جناب ابراہیم علیہ السلام تک پہنچے حضرت ابراہیم تو اے نور چلتا چلتا حضرت شہزادہ اسماعیل تک پہنچے حضرت اسماعیل تو اے نورانی نور چلتا چلتا جناب کیزار تک پہنچے ہو جناب کیزار تو نور چلتا چلتا جناب نبت تک پہنچے ہو جناب نبت تو نور چلتا چلتا جناب حمیسہ تک پہنچے ہو جناب حمیسہ تو نور چلتا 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 جناب سالو تک پہنچے ہو جناب سالو تو نور چلتا چلتا جناب صالح تک پہنچے ہو جناب صالح تو نور چلتا چلتا جناب اشہب تک پہنچے ہو جناب اشہب تو نور چلتا چلتا جناب عدد تک پہنچے ہو جناب عدد تو نور چلتا چلتا جناب عدنان تک پہنچے ہو جناب عدنان تو نور چلتا چلتا جناب معد تک پہنچے ہو جناب معد تو نور چلتا چلتا جناب نزار تک پہنچے ہو جناب نزار تو نور چلتا چلتا جناب مزار تک پہنچے ہو جناب مدر تو نور چلتا چلتا جناب الیاس تک پہنچے ہو جناب الیاس تو نور چلتا چلتا جناب مدرکہ تک پہنچے ہو جناب مدرکہ تو نور چلتا چلتا جناب خزیمہ تک پہنچے ہو جناب خزیمہ تو نور چلتا چلتا جناب کنانہ تک پہنچے ہو جناب کنانہ تو نور چلتا چلتا مالک بن کنانہ تک پہنچے ہو مالک بن کنانہ تو چلتا چلتا جناب نظر تک پہنچے ہو جناب نظر تو نور چلتا چلتا مالک بن نظر تک پہنچے ہو مالک بن نظر تو نور چلتا چلتا جناب فہر تک پہنچے ہو جناب فہر تو نور چلتا چلتا جناب غالب تک پہنچے ہو جناب غالب تو نور چلتا چلتا جناب لوئی تک پہنچے ہو جناب لوئی تو نور چلتا چلتا جناب مرہ تک پہنچے ہو جناب مرہ تو نور چلتا چلتا جناب قلاب تک پہنچے ہو جناب قلاب تو نور چلتا چلتا جناب قصی تک پہنچے ہو جناب قصی تو نور چلتا چلتا عبد مناف تک پہنچے ہو عبد مناف تو نور چلتا چلتا بابا ہاشم تک پہنچے ہو بابا ہاشم تو نور چلتا چلتا بابا عبد المطلب تک پہنچے ہو مرحبا بابا عبد المطلب تو نور جناب عبداللہ تک آیا اور جناب عبداللہ تو اماں آمینہ دے پیٹ چایا اور 12 ربیع الاول دی صبح جدو ہنیرے جا رہے سن اجالے چھا رہے سن اے نور ابو بکر عمر عثمان و علی دا داتا تے مولا تے آقا بن کے حسنین دا نانا بن کے بے چاریاں دا چارہ بن کے بے سہاریاں دا سہارا بن کے دنیا تے تشریف لے کے آ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ شان رسول اللہ قبلہ ایڈا سونا نبی آیا ہو حجے بھی جشن میلاد نہ منائیے تے پھر قدم مناواں گے جمکے دی چوٹ تے کبو اسی جشن مناواں گے سرکار آمد تے بولو جشن مناواں گے سرکار اسی جشن مناواں گے سرکار آمد تے جھنڈے لہراواں گے کیا بات ہے میرے پتروں دی سرکار آمد تے بولو جشن مناواں گے
جشن منائیں گے میرے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ولادت بسعادت دے ویلے قریب آ گئے. میں نے پیا کہندا سیرت حلبیہ دے اندر لکھیا ہویا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دادا جان دے اونٹ اغوا کر کے لے گئے. ابرہہ دے سپاہی یمن چوں آن والا بادشاہ دا ارادہ یہ سی کہ کعبہ نوں ٹھا دیواں گا. ہاتھی والیاں دی فوج نال لے کے آیا. مکے دے نال ایک جگہ تے انہیں پڑاؤ پا لیا. حضرت عبد المطلب دی بارگاہ وچ مکے دے لوگ اکٹھے ہو کے آ گئے. آپ کے کہندے نے بابا جی ہاتھی والیاں دی فوج نال لے کے یمن دا کمینہ بادشاہ ابرہہ آ گیا جے. ایک تے او چاہندا ہے کہ کعبہ ٹھا دیواں گا کعبہ بچا لو تے دوجا او دے سپاہی تواڈے اونٹاں نوں اغوا کر کے لے گئے نے اپنے اونٹ چھڑا لو. حضرت عبد المطلب مسکرا کے کہندے نے او بڑے کالیو پہلی گل تے کعبہ میرا ہے ہی نہیں جیدا ہے وے وہ جانے تے کعبہ جانے تے کعبہ ٹھاہن واسطے آن والے کمینے تے بدماش لوگی جانن وہ اللہ دا کعبہ ہے اللہ آپ بچا لے گا. وہ جڑا نمرود ورگے بڑے بڑے مغروراں نوں مچھراں کولوں نتھ پوا سکدا ہے وہ انہاں دا مکھو بھی ٹھپوا سکدا ہے. تسی گھبراؤ نہ لہذا اونٹاں دا مجازی طور تے مالک مہما میں لین واسطے جانا وا. نبی دے دادا جی حضرت عبد المطلب کریم چڑے سواری تے بندیاں نوں نال لے کے چلے گئے. سیرت حلبیہ والا بابا لکھدا ہے پیا اور دیگر سیرت دیاں کتاباں وچ موجود ہے جناب عبد المطلب جدوں پہنچے ہاتھیاں دی فوج قطار در قطار صف در صف کھلوتی ہاتھیاں دی فوج. اور میں ہاتھی بول رہی ہوں ہاتھیاں دی فوج کھلوتی ہے. سب تو بڑا ہاتھی محمود دا نام ہے. سفید رنگ دا بڑے بڑے کناں والا طویل القامت طویل الجثہ ہاتھی اگے کھلوتا ہوئے ابرہہ دا ذاتی ہاتھی. نبی دے دادا کی سرکار جدوں اگے ودے اور جدوں محمود نامی ہاتھی نے نبی دے دادے دے چہرے تے نگاہاں پائیاں اپنے کان چھڈ کے تے سر سجدے وچ رکھ دیتا. پیچھے پیچھے سارے ہاتھیاں نے سر زمین تے رکھ دیتے. اللہ دی قسم بابا جی اگر سیرت حلبیہ وچ گل موجود نہ ہوے جو چور دی سزا او میری سزا صدقے جاواں انہاں ہاتھیاں نوں اللہ نے زبان دتی انسانی زبان وچ بول کے کہندے السلام علی النور الذی فی ظہرک. عبد المطلب سرکار کعبے دے کنجی بردار مکے دے چودھریاں دے سردار اس نور نوں ساڈا سلام جڑا رب نے تہاڈی پشت وچ رکھیا ہے. بول کے بولنا یار سبحان اللہ. اچھی آواز لگو پچھلے بندے بھی بول دیو یار. مرحبا میں تواڈے تے قبلہ راضی میں تواڈے بچیاں نوں دعا دے کے جاواں گا صدقے جاواں. ہن میں تانوں پوچھنا چاہنا تانوں کبھی تواڈی مجھ نے سلام کیا ہے؟ کبھی گائے نے اونٹ نے گدھے نے گھوڑے نے خچر نے بکری نے بھیڑ نے کبھی مرغی نے کسی نے سلام نہیں کیا؟ اوے آمنہ دے لال دے نور نوں دادے دی پشت وچ دادے دے جسم وچ حالانکہ نور منتقل ہو چکیا سی پر اس نور دے اثرات جسم وچ موجود سن. اوے او دے نور دے اثرات نوں کرندے سلام پہ کر دینے پھر مننا پائے گا سی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے. آمینہ دے لال اپنی امی جان دے شکم انور دے اندر آ گئے. اتحاد حضرت جناب عبد المطلب نے اپنی بیوی حضرت فاطمہ بنت عمر نے بلایا کر کے فرمایا ساڈا بیٹا عبداللہ وصال کر چکی ہے ساڈی یہ بہو بیوہ ہو چکی ہے انہوں سمجھاؤ یہ کتھوں دی گزرتی ہے خوشبواں نال ماحول معطر ہو جاندے نے. انہوں کہہ لو کہ ساڈے ساڈے مارن گے انہوں کہہ ہجے تے ساڈے پتر دا کام بھی مٹھا نہیں ہویا ہو ہجے تے ساڈے کلیجے پھٹے ہوئے نے ہجے تے اکھاں رو رو کے خشک کی ہوئی ہو. اس ساڈی نوں کہہ دے تیرا سونا مرد وے تیرے نال گل کردیاں چھچک جائے خدا را قریش خاندان دی عزت نو لے منالا. خدا را مکے دے سردار خاندان دی عزت دا کچھ خیال کر خوشبو نہ لایا کر. ہجے جمعہ 8 دن ہوئے نے تو بیوہ ہوئی ہے. نبی پاک دی دادی اماں لے گئی سرکار نو پرا ہاتھ پکڑ کے متھا چوم کے کہندی ہے دھیراڑیے خوشبو نہ لایا کر. مکے دے لوگ تیرے باپے دی عزت انہی چکڑ گئے. تینوں پتہ ہے تیرے باپے دی عزت تیرے باپے دی پگ نو دنیا سلام کر دی ہے. پرفیوم نہ لایا کر عطر وچ اپنے کپڑے نہ بسایا کر. اماں میں
دیا چیخاں نکل گئیا رو کے کعبے دے کالے غلاف اشارہ کر کے کہندیاں نے اما مینوں اس گھر دے کالے کالے غلاف دو حلف دیوال ہے میں کدی خوشبو نہیں لایا میں کدی پرفیوم نہیں لائے مینوں تے پتہ نہیں ادھر کتھوں مل جائے پر اما جھوٹی میں بھی نہیں سچے تسی بھی ہو جدوں دا اے مہمان میری کوٹھ چایا ہے میں جتھوں دی لنگنی ماحول معطر معمر ہو جاندے نے صدقے جامو پھر آمینہ دے لال دی ولادت دی شب آ گئی میں نے کیا کہنا الانوار المحمدیہ پڑھو الاباہب اللدنیہ بالمنہ المحمدیہ امام قسطلانی والی پڑھو اما آمینہ فرمانیہ نے میرا لال دنیا تے آیا تے آن دی سرکار نے سر سجدے وچ رکھیا قبلہ قسم اٹھا کے دسو تھاڑے میرے گھر روز بچے پیدا ہوندے نے کدی کسے بچے نے آن دی سر سجدے چھٹے نہیں نا آمینہ دے لال نے سر سجدے جراح کے دسیے تسی ہو رو میں آمینہ دا لال ہو رہا اور تائیں کے سنی درویش کہہ کے جا رہی ہے اسی گناہگار کے تھے مدینے دا تاجدار کے تھے میرے مصطفیٰ نے سر سجدے میں جراح کے بڑے پیغام دیتے بابا جی میں 2-3 پیغام دسن لگا سرکار نے پہلا پیغام دیتا سجدہ کر کے حضور نے دسیا او لوگو اے نہ کیوں جبریل میرا استاد ہے دیکھو میں ہون دنیا کی آیا جبریل کے 40 سالہ تو بعد آئے گا میں ہون سجدہ کر کے دسیا دس لیا میں جبریل میرا استاد نہیں میں نماز دا چاچ اپنے سونے معبود کو لو سیکھ کے آیا تو پتہ ہی نہیں میں کی کہی جانا تو پتہ ہی نہیں میں کی کہی جانا آمینہ دلال نے سجدہ کر کے ایک اور پیغام دیتا میرے نبی نے دسیا لوگو میرا سچا تے کھرا امتی ہوئی ہوئے گا انہوں سجدے نل پیار ہوئے گا جڑا اپنی دولت دے نشے وچ مست کے چور ہو کے سجدے تو دور ہوئے میرا کچھ نہیں لگتا اور سرکار کائنات میں تیسرا پیغام دیتا سنیا بریلوی دا عقیدہ بیان کرنے لگا اسی بلیاں نو مننے یا قبراں تے جانے یا پر انہوں رب نہیں سمجھنے رب دے محبوب بندے سمجھنے یا ساڈا اے سر ایتھوں کر کے بڑھیا جا سکتا ہے رب تو علاوہ جسے دے سامنے سجدے سے چکایا نہیں جا سکتا میرے محبوب نبی نے میلاد والی شب دنیا کی آؤں گی سجدہ کر کے دسیا وہ لوگ سن لگو جدو میں بڑا ہوں گا میرا یہ سجدہ یاد رکھے ہو جدو میں بڑا ہوں گا اعلان نبوت کروں گا انگلی چکاں گا چند توڑاں گا ہاتھ اٹھاواں گا سورج موڑاں گا درخت مینوں سلام کہیں گے روڑے میرے کلمے پڑھن گے پتھر میرے تے درود بھیجن گے اور جدو میری انگلیاں چوں پانی دے چشمے پھٹدے ویکھو گے خبردار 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 عیسیٰ ابن مریم کی طرف بلے کھچ اور میرے کمالات کے معجزات میں کہ میں رب دا بیٹا نہ سمجھ لینا میں سجدہ کر کے دس رہا میں رب یا رب دا پتر بن کے نہیں آیا میں رب دا بندہ بن کے آیا بولے نہیں بندے یار سنیا بریلویاں دا عقیدہ ٹھوک بجا کے بولیے سج کے جامع آمینہ دے لال نے جدو سجدہ کیتا ہوئے گا رب کبریا دیا رحمتہ نے مسکرا کے فرشتیاں نے حکم دیتا ہوئے گا اے نوری ملکوتی لہوتی ہفت سماوات دے فرشتگان رب حکم ہوئے اللہ نے فرمایا ہوئے گا آسمانی حجابات اٹھا دیو سارے پردے اٹھا دے وہ مولا کیوں اللہ کی رحمت نے مسکرا کے فرمایا ہوئے گا کر میرا یار پہلے سجدے میں ڈگ گئے چاچی پاور اب دی دھرتی ہوتے عبدالمطلب دی حویلی اللہ مائی آمینہ دے حجرے وچ آمینہ دے پیٹ چ دنیا تے تشریف لے آگے اور میرے ماہی نے سر سجدے چ رکھے آئے تسی بھی مینوں صدیاں کو سجدے کر رہے ہو تواڈے سجدے ایک پاس ہے آمینہ دے لال دا پہلا تے چھوٹا جہا سجدہ ایک پاس ہے اور سجدے تواڈے بھی سونے نے پر ادھر ویکھو حسین دا نانا پہلے سجدے چ ڈگیا کڈا سونا پیا لگدا ہے بہت شکریہ میرے پتروں تے میرے دوستوں نبی کریم علیہ السلام دی امی جان فرماندیاں نے تقریر میری لوگ چل رہی ہے سیرت حلبیہ والا بابا پہ لکھتا ہے سرکار دی امی کہنیاں نے حضور نے مٹھی بھر کے مٹی اٹھائی آسمان وال اپنی انگشت نبوت و شہادت دن اشارہ کیتا شام تک نکل رقص کرن لگ گئی سارے مکے دے وچ جنگل دی اگ دی طرح پھیل گئی مکے دے لوگ دوڑے ایک مکی نجوم دے کول آ گئے کہ بڑی محبت نال تسی سماعت کر رہے ہو کیا بات ہے تواڈی جنہاں نوں گل سمجھ وچ آ گئی ساری تقریر سوا 1.5 گھنٹے دی انہوں سمجھ وچ آ گئی صدقے جاواں آمینہ دے لال دے اے
اس آپ دے عمل نو حالت نو مکے دے لوکاں نے آپس وچ ایک دوسرے نال شیئر کیتا. ایک نجومی کول چلے گئے آلکی پالکی مار کے بہ گئے اودے ڈیرے تے. انہوں کہندے نے قریش خاندان چ بنو ہاشم دے وچ ایک بچہ پیدا ہویا ہے, یتیم بچہ پیدا ہویا ہے, یتیم بچہ پیدا ہویا ہے. تینوں کی پتہ لگی گئی ہے نا, یتیم بچہ پیدا ہویا ہے, یتیم بچہ پیدا ہویا ہے, یتیم بچہ پیدا ہویا ہے. عجیب و غریب شانہ لے کے آئے, پہلے دن ہی مٹھی بھر کے مٹی نہیں چک جائے, آسمان وال انگلی کا اشارہ کرتا ہے, سانو دس کو بچہ انج کیوں پیا کرتا ہے. نجومی اگوں ہس کے کہندے میں دستے دیواں پر تسی میری واٹ لا دینی ہے. انہاں کیا کچھ نہیں کہندے, کہندے پہلے وعدہ کرو لات منات عزا حبل دی قسم چکو, مینوں پھینٹی شینٹی نہیں لاؤ گے. انہاں کیا قسم چکنی ہے, مینوں پھینٹی نہیں لاواں گے, سانو دس. وہ بچہ انج کر کے کی دسنا چاہتا ہے, وہ کہندا ہے پھر میرا پرانیاں کتاباں چ پڑھیا ہویا علم دسدا ہے اے جڑا اج دنیا تے یتیم بچہ آیا ہے نا مکے دے اندر, اے مٹھی بھر کے مٹی دی چک کے دسدا ہے او لوگو رب نے کائنات میری مٹھ چ دے کے مینوں بھیجیا ہے اور انگلی دا اشارہ کر کے دس رہا ہے. اوے ہن لات منات عزا تے حبل او جھوٹے بتاں دے پجاریو تواڈے بتاں دی چھٹی ماشاءاللہ ہن سجدے ہون گے تے نیلے گگن تے مالک وحدہ لا شریک نو ہون گے. بول کے نعرہ رسالہ, نعرہ رسالہ, سرکار کی آمد, مرحبا. سرکار کی آمد. بس جی بس جی قبلہ پتر بیٹھ جاؤ یار, 2 منٹ دے دیو مینوں بس, میری تقریر مک گئی. خدا دا نام کوئی امام حسین نو منن والے ہو, اگر کوئی اپنی ضرورت دے تحت جا رہے ہو تو ٹھیک ہے, ورنہ محفل نو چھوڑ کے آ کر کے میں تواڈے اس کلچر نال اختلاف کرنا وا, آخر تو چھوڑ کے نہ جایا کرو, سلام پڑھ کے جایا کرو, صدقے جاواں. اسی واسطے سے پھر میں لکھی ہے بھاویں ساڈی کوئی جان کیوں نہ کڈ لوے, اسی آمینہ دے لال دا میلاد نہیں چھڈ سکدے. وہ جس نبی نے دنیا دی آؤندی ربی سلیم امتی کہہ کے سانو یاد کیتا, وہ جی میلاد دی گھڑی سانو نہیں بھلایا, اسی اودی میلاد دی گھڑی نو بھولن دیندے ہاں بھلا. اسی ڈنکے دی چوٹ تے میلاد مصطفیٰ مناواں گے. بابا جی اگر کوئی مفتی آ کے کہاں لکھا ہے, کہاں لکھا ہے, کہاں لکھا ہے, انہوں کہ 2 گز پڑھا ہو کے مفتی صاحب کھلو, سنیاں دے مقدر چ لکھے آئی جتھے اہل حدیث کانفرنس لکھی ہے اسے کتاب سے لب اتھوں تینوں محفل میلاد بھی ملے گی. جتھے سالانہ رائے بینڈ کا اجتماع لکھے ہے وہ کتاب بالکل ہے نہیں, بندے ہسے نہیں یاد. وہ جڑی کتاب چ رائے بینڈ کا سالانہ اجتماع جائز کر لیندے ہو وہ کتاب ہے نہیں تواڈے کول, ہے ہے نا, تے اونوں کہ اسے کتاب چ لب کتے محفل میلاد بھی لب جائے. سانو نہ چھڑ, تو اپنی نماز پڑھ, سانو اپنی پڑھن دے. کہ اسی کہنے گلیوں کو سجانے دو, سرکار کی آمد ہے, گلیوں کو سجانے دو, سرکار کی گلیوں کو سجانے دو, سرکار کی آمد ہے, میلاد منانے دو, سرکار کی آمد ہے, میلاد منانے دو, سرکار کہتے ہیں خوشی سے بھی نکل جاتے ہیں آنسو, کہتے ہیں خوشی سے بھی نکل جاتے ہیں آنسو, ہمیں آنسو بہانے دو. کہہ دو نا یار, سرکار کی آمد ہے, میلاد منانے دو, سرکار کی آمد ہے, محفل کو سجانے دو, سرکار پڑھ کے مجھے آتے کر کے یہی باتیں, شیطان کو جلانے دو, سرکار. میں نہیں کیا کہنا الوداع بندے آیا اور دل
دلچسپی والی گل ہے اس کتاب کا اردو ترجمہ بھی دیوبندی مولویوں نے کیتا جے علامہ ابن کثیر دمشقی دی کتاب وچ لکھیا ہویا ہے اور جس رات مصطفیٰ جان رحمت دا میلاد شریف ہویا شیطان نے اپنے سر وچ مٹی پائی غمگین تے افسردہ ہویا چیچا مار کے رویا چیلیاں نے آخیا بابے او خیر ہے تسی تے لوکاں دے گھر اجاڑ کے کدی نہیں روئے تسی تے لوکاں نوں روا کے کدی نہیں روئے اج خیر ہے کیوں روئے ہو شیطان چیخ مار کے کہن لگا میں رونا تاں ہاں او چیلیو میں صدیاں لا کے بندیاں نوں جہنم دیاں وادیاں دے دہانیاں تک پہنچایا سی اوے محمد دا میلاد ہو گیا جنہیں روح بھر بھر کے سارے چک کے جنت چلے جانے پڑھ پڑھ کے مجھے نعتیں کر کر کے یہی باتیں شیطان کو جلانے دو صدقہ قیامت ہے صدقہ قیامت ہے صدقہ لو جی میں ویسے اپنے حساب کے مطابق 1 گھنٹہ 20 منٹ پڑھ لیا میں نے چیتا بھول گیا سی سعیدی صاحب نے فون سے بھی فرمائش کی تھی اور کئی دن پہلے انہوں نے کی تھی آج بھی انہوں نے یاد کرایا انہوں نے کہا سی بیٹی دی شان چ میں کلام غالباً سیالکوٹ کسی محفل چ میں پڑھیا سی وہ انٹرنیٹ تے انہوں نے ریکارڈنگ سنی میں پڑھ دینا لیکن بندہ تھک جاتا ہے انی تقریر بڑی ہوتی ہے میں تسی سویرے اپنے اپنے کام کار تے نکلنا ہے کہ ساڈا چونکہ کام بھی یہ ہوئی ہے میرا اندازہ لائیو کہ سویرے 9:30 بجے ٹوبے پڑھنا ہے اس تو بعد 12:30 1 بجے ملتان اڈا لاڑ دے قریب واپسی مغرب تو بعد لکڑی منڈی فیصل آباد عشاء تو بعد چنیور روڈ فیصل آباد یعنی 4 خطاب بھی کرنے سفر بھی کرنا تقریر میں نے پتہ ہے لکھا روپیہ خرچ کر کے سال پورا تسی محنت کر دے ہو خطیب کی سلیکشن کر دے ہو پیسے پڑھ دے ہو محنت کر دے ہو اسٹیج بنا دے ہو ہر بندے دی اپنی اپنی محنت اپنی اپنی کوشش کابش سٹرگل اللہ پاک تو انہوں برکتاں عطا فرمائے لیکن خطیب تے مولوی تے پیر فقیر بھی توڑے ورگے انسان ہوتے ہیں تھک جاندے نے 2 شعر جنہیں میرے کو پڑھے گے قبلہ میں پڑھ دینا لیکن ایک چھوٹی جی گل کراں گا یہ جو میں لکھیا ہے نا میں صرف نفس امارہ دی تسکین واسطے نہیں لکھیا جو میرے ڈیڈ جو میرے دل چ میریاں بیٹیاں واسطے میرے پیشنز نے میں وہ احاطہ تحریر چلے آنا ہے قبلہ جو میرے اندر ہے وہ میری نوک زبان بھی آیا اور وہی میرے خامہ یعنی قلم دی نوک پہ آیا تو میں سپرد خامہ کر دیتا یاد رکھو اگر کوئی شیعہ دوست میں کہنے توڑا اپنا عقیدہ میرا اپنا عقیدہ نبی پاک علیہ السلام دی حدیث جے روح البیان اندر حضور نے فرمایا لا تکرہ البنات تیاں نل نفرت نہ کرو انا ابو البنات فرمایا میرے والے دیکھو میں بھی تیاں دا باپ ہوں جے تیاں ایڈیاں ماریاں ہوندیاں تے اللہ اپنے محبوب نو 4 دینا قبلہ نبی پاک علیہ السلام نے اپنی تیاں نال پیار کیا اور حضور دی حدیث سے ابو داود اور ابن ماجہ بھی چھ روایات ملنیاں نے سرکار نے فرمایا من آل 3 بنات فاتبہن وزبجہن واحسن الیہن فلہ الجنہ او کما قال حضور ارشاد فرمانے نے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نا انہیں پال پوس کے بڑیاں کر کے جوان کر کے اچھے رشتے لب کے شادیاں کر دیتیاں حضور پھر فرمایا فلہ الجنہ حسین دا نانا ضمانت دے رہے ہیں جنت لے رہے ہیں اور ابن ماجہ وچ موجود ہے حضور نے فرمایا ما من رجل تدرک له ابنتان فيحسن الیہما ما صاحبتاه او صاحبهما الا ادخلتاه الجنہ او کما قال آمنہ باللہ نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال عبداللہ دے چند دکھیاں دے سجن محبوب رب ذل منن نے ارشاد فرمایا جنوں اللہ نے 2 بیٹیاں دتیاں 2 بابا جی 2 بیٹیاں اپنیاں اپنیاں تیاں دے چہرے لے آؤ نا اکھاں دے سامنے جنوں اللہ نے 2 بیٹیاں دتیاں انہیں 2 بیٹیاں نو پال پوس کے بڑیاں کر کے اچھی جگہ تے بیاہ دیتیاں کل قیامت دے دن جدوں 2 بیٹیاں اللہ دے حکم تے جنت وچ جان لگن گیاں نا جنت دے دروازے کھول کے اللہ فرمائے گا میری بندیو جنت دے دروازے کھلے جی اندر چلیاں جاؤ وہ 2 رک کے کہن گیاں مولا کلیاں ہی چلیاں جائیے او باپ جن نے ساڈا جہیز بنا بنا کے ہتھاں چ چھالے پا لے جن نے ساڈے فراقاں تے پوشاکاں پوریاں کرنے واسطے جن نے ساڈے کالج تے سکول تے یونیورسٹی دیاں فیساں بھرنے واسطے مولا جن نے چٹیاں پا کے گزارے کیتے سانو دنیا چٹیاں لے کے دیتیاں جن نے عیداں شبراتاں تیری پرانے دھو کے پائے سانو سونے سونے پنینزا دیاں جرسیاں تے کپڑے لے کے دیتے مولا
ساڈا او باپ جنہیں ایتھے چھاتی کو تخت بنا کے سانو اپنے دل نال لا کے بٹھا کے پرجیاں توڑ توڑ کے ساڈے منہ وچ پا کے سانو وڈیاں کیتا اس بابے نو ہی نال ہی نہ لے جائیے مل کے بولنا یار سبحان اللہ تے میں لکھیا اللہ دی رحمت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے احساس دے سز ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے مانال وفا نہ کر دیا نے پاپل لئی دعا کر دیا نے ماں باپ کی ہمت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ناشک با کوئی تقدیراں دا بڑا مانے نانو میراں دا ناشک با کوئی تقدیراں دا بڑا مانے نانو میراں دا ویراں دی غیرت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تسی بھی اپنی بیٹیاں دی یاد کر کے کہہ دیو اللہ دی رحمت ہندیاں نے تیاں دے اے ہاتھ کدی دی اٹی دیا نہیں اے شکر دادا من چھٹ دیا نہیں ہاتھ کدی اے ہاتھ کدی دی اٹی دیا نہیں اے شکر دادا من چھٹ دیا نہیں اے صبر دی مورت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے لوگو ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے جدو ڈولی چ پے جاندیاں نے میرا سجا کر جاندیاں نے میرے دی زینت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے ماں باپ اور بچان دیا دوزخ تو ظہیر چھڑوڑ گیا محشر دی دولت ہندیاں نے تیاں دے پرونیاں ہندیاں نے ہندیاں نے سیدی صاحب میرا اندازہ ہے تواڈے گھر بیٹیاں کنیاں بیٹا کوئی نہیں اچھا اے بیٹا ہے اللہ پاک ہم زندگی دے وے اور تیرانیاں نو اللہ پاک اچھے نصیب عطا کرے یقیناً جدو تک کسی چیز دا تجربہ نہیں نہ ہوندا ادو تک اس تجربے دی بندے نو عظمت بھی سمجھ نہیں آندی تیاں والے تیاں دی قدر جان دے نے میرے بزرگوں اور کچھ بھی کریو کدی اپنی بیٹی دا حق نہ کھائے بچیاں نو جو قرآن و حدیث نے حق دیتا انہاں دا حق انہاں تک پہنچاؤ اے سانو ساڈے مرن تو بعد میرے بھی دو بیٹے نے دو بیٹیاں نے دو بیٹے نے میں
اپنی گل کر رہا میں اپنی دھیاں دا حق کھو کے رضوی صاحب اپنے پتراں نوں دے جاواں تے مینوں کی فائدہ؟ انہاں پتراں نے پتہ نہیں پچھوں ختم بھی دیوانا ہے کہ نہیں، پتہ نہیں کدی بابا یاد آیا کہ کہہ دیں گے بھئی ابا ساڈا چنگا ہوندا سی، لوگ ہاتھ چومدے سی، لوگ نعرے ماردے سن، اودیاں کیسٹاں چلدیاں سی، تقریراں چلدیاں سی، ٹی وی تے آوندا سی، اور انہاں نے کی کہنا ہے؟ لیکن اللہ دی قسم میرا ذاتی تجربہ ہی ساڈیاں مشرقی بیٹیاں جڑیاں ہوندیاں نے نا فطری طور تے انہاں دے خمیر وچ وفا ہوندی ہے، وہ اپنے خامد پیچھے جان دیندے۔ بابا جی نہیں دینیاں، نہیں دینیاں، میری بیوی میرے پیچھے جان دے سکتی ہے، مجھے پتہ ہے۔ بیویاں اپنے خامدہ پیچھے ساڑیاں مشرق دیاں بیویاں، اور شکر کریا کرو اسی مشرق چ پیدا ہوئے، اسی اس کانڈ چ پیدا نہیں ہوئے جتھے نہ ماں دی تمیز، نہ بہن دی تمیز، نہ بیوی دی تمیز۔ شکر کریا کر ساڑیاں دھیاں اماں عائشہ دیاں کنیزاں نے، اماں خدیجہ تے حضرت بی بی فاطمہ زہرا دیاں نوکرانیاں نے۔ شکر کریا کر اپنے خامد پیچھے جان دے سکدیاں نے، لیکن میں تانوں دکھا سکنا کہ بلا کھان گیاں خامن دا، پین گیاں خامن دا، 24 گھنٹے کپڑے خامن دے دھون گیاں، استری کرن گیاں، گل خامن دے گان گیاں، حضرت صاحب، حاجی صاحب، چودھری صاحب ہر ویلے تعریفاں اپنے شوہر دیاں کرن گیاں، پر جدوں بانگ ہوئے گی مسلح ڈا کے نماز پڑھن گیاں، ہاتھ چکن گیاں، اپنے جدے واسطے جان دے سکدیاں نے۔ علامہ صاحب اس خامن دا نام بعد چ لین گیاں، پہلے کہن گیاں اللہ میرے ابا دی خیر ہو گئے، مولا میرے بابے دی خیر ہو گئے۔ تے تم اپنی دھیاں دا حق کھو کے کیوں اپنے پتراں نوں دے؟ کی وجہ ہے بھئی وہ اللہ دی مخلوق نہیں؟ حضور بیٹھے سن، ایک صحابی سرکار دی بارگاہ چ آیا، ایک بچہ آیا، صحابی دا بیٹا سی نے چک کے اپنی گود وچ بٹھا لیا، تھوڑی دیر گزری بیٹی آ گئی، انہیں چک کے سائیڈ تے بٹھا لیا، نبی پاک میں جلال آ گیا، فرمایا دونوں تیرے ہی نے نا بچے؟ جی حضور۔ فرمایا اب بیٹے نوں جھولی چ بہا لیا، انہوں مسکینڑی نوں پرے بہا لیا، جی یہ تیرا پتر ہے تے وہ تیری دھی نہیں۔ مصطفیٰ کریم نے حضرت فاطمہ زہرا دا استقبال کر کے یاد رکھیو وڈیاں تے چھوٹیاں دی عزت فرض نہیں ہوندی، یہ نبی پاک دا ظرف پیار ہے حضرت فاطمہ نال، دھیاں نوں عزت دین دا جج میرے مصطفیٰ نے سکھایا ہے۔ اپنی دھیاں نال پیار کرو، اللہ تانوں جیوندیاں وسدیاں رکھے اور اس پنڈ دی اپنی خصوصی رحمتاں دا نزول فرمائے۔ میں کنا تک راضی ہو کے چلے ہاں، تسی بھی راضی رہو، کمال۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بھائی قدیر خان بلوچ سیالوی موئی میکر چاک نمبر ہے 175 ضلع جھنگ تو بڑی مہربانی۔